پھرن نمانے اتے لالا دے ون جارے شالا کوئی مسافر اتے ککھ جنا تھی پارے تاری مارے اڈا نہیں باہو اسی آپ اڈنی ہارے سبحان اللہ. خدا دے بندے آؤ میلے ختم کیتے نبی پاک نے عورتاں واسطے حکم آ گیا خبردار غیر مرداں وال کٹھے نہیں ہونا چہرے دا پردہ واجب ہو گیا ہے نبی دی شریعت دے اندر فتنے دے خوف دی وجہ نال توجہ رکھ جناب عورت نو کھلے تے موٹے کپڑے پاون دا حکم آ گیا ہاں جی تے جناب سارے سر تو لے کے پیراں تک چھپاون دا حکم آ گیا گھر چ رہن دا حکم آ گیا ہاں جی صدقے جاواں میرے نبی دے یار عمر بن خطاب نے حضور دی بارگاہ وچ عرض کیتی کملی والے سرکار غیر بندے گھر چ آ جاندے نے میری غیرت گوارا نہیں کردی میری غیرت گوارا نہیں کرتی غیر بندے گھر جا جاندے نے اللہ سونے دے پاک نبی دی بارگاہ وچ عمر نے عرض کیتی ہے جویں عمر ایتھے بولیا وے اوویں رب دا قرآن اتر پیا ہے اللہ نے فرمایا وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ ذرا آخر صحیح سبحان اللہ میں یہو جہ آپریشن بڑے جاننا ذرا سبحان اللہ خدا دی قسم کر کے آنا ادھر ویکھ توجہ نال سن اللہ نے قرآن اتاریا فرمایا او میرے حبیب انہاں فرما دیو جدوں تہاڈیاں گھر والیاں دے کول کوئی شے انہاں کوئی برتن بھانڈا منگنا ہوئے پھر پردے دے پیچھے رہ کے منگن حضور سرکار نے صحابہ نو بلا کے فرمایا اجازت پردے والی اتر آئی دے ہن خبردار عورتاں دے سامنے نہیں ہونا پیچھے رہنا دے پردے دا حکم آیا ہے خدا دی قسم کر کے آنا توجہ فرماؤ ہاں جی ایک صحابی حضور سرکار دا جدو آیت اتری وقرن فی بیوتکنا ابو برزہ حضور دا صحابی تفسیر در منصور کھول کے ویکھ دوڑیا اپنے گھر والی سی انہاں دی جا کھیا فرمایا اج تو بعد مسیح تے نہیں جانی کتھے گئی ہوئی سا عرض کیتی مسیح تے گئی ہوئی سا فرمایا خبردار مسیح تے نہ جاویں اللہ دا قرآن آیا ہے وقرن فی بیوتکنا تساں گھر قرار پکڑنا یہ چانن پیا دسنا میرے نبی جڑا نور لے کے آئے وہ ہنیرا سی میلے دے کٹھیاں یا کھڑیاں نے مرد تے عورتاں کپڑے بھی باریک تے جناب والا اج ننگے پائی کھڑیاں نے ہاں جی اج نبی دا دین جدوں اتردا ہی پیا پھر عورتاں نو انج چھپ گئیاں جدوں صدقے جاواں میرے نبی سرکار دی بیٹی سیدہ خاتون جنت پاک فرماؤندیاں نے سیدہ پاک فرماؤندیاں نے فرمایا جدو میرا جنازہ اٹھایا جاوے میرا جدو جنازہ اٹھایا جاوے منجی دے چارے پاسے ڈنڈے بننے جان ڈنڈے بن کے اتنے کپڑا پایا جاوے پھر مینوں وچ رکھیا جاوے تاکہ میرا پیکر بھی کسے غیر نو نظر نہ آوے پر صدقے جاواں سونیا جے علمی ماں پھر بنائی پھر پتر بھی حسین ورگا توجہ نہیں کی ذرا سبحان اللہ
ماں یہو جی پاک صدقے جاواں پہلو وہ حال سی جدو حضور دا نور قرآن پڑھیا سکھیا سمجھیا پھر بی بی پاک اتنے تک پہنچیے خدا دی قسم کر کے آنا بی بی پاک سرکار نے وصیت فرمائی میرا جنازہ بھی رات نو چکیا جاوے رات نو دفنایا جاوے مینو دن نو نہ دفنایا جاوے خدا دے بندے ادھر ویکھ ہن اوہی گمراہیاں پھر آ گئیاں اج میلے بھی کافراں والے تھان تھان تے لگے کسے تھان تے لکیراں نہیں سرکے سے تے ساڈی قوم کٹھی ہوئی کھڑی ہے ہاں جی جناب کنک کٹدا ہے تے پہنچدا ہے کنک دا پیسہ لا کٹھا کر کے نرما بیجے تے کٹھا کر کے لکیراں نہیں سرکے تے موت تے کھو تے گیا کھڑائی ایک خسرے ویکھ کے اوتے روپیے واری جاندا ہی پیا ہاں جی کی ہے جی آکھے میں جناب خوشی میلا پیا کرنا وا اپنا دل پیا بہلانا وا ہاں جی لکیراں نہیں سرکس دے اندر میما جنہاں میما آندے نے ننگیاں ہو کے نچ رہی نے اتوں لکھیا کی ہوندا ہے آکھے پردے کا خاص انتظام میں کیا مونج کٹی چوے پردے کا خاص انتظام میں کیا نا مرادو جیڑی پردے دار ہونی ہے وہ اتنے مکالا ملنا نہ مرادو آکھے پردے دا خاص انتظام ہے تساں کنجر نچو تے تانوں ویکھن دے کوئی فرق نہیں تے جڑے نال کرسیاں تے بیٹھے ہون انہاں تو پردہ پیا ہوندا ہے اے پردہ کہو جائے جویں اج دکاناں تے سودا لین جاؤ تے انہاں کپڑا پچھوں ٹنگیا ہوندا ہے کہ بیبییاں ادھر آ جان میں کہیا کیوں تیری اما لگدی ہے ورنہ مراد سامنے بٹھا مکالا مل ہجی الٹا پچھوں پیا بٹھانا ہے پردے دے پچھوں پیا بٹھانا ہے کیا باپ لگنا ہے یا ماما لگنا ہے پچھوں کیوں پیا بٹھانا ہے کہ پردے کا خاص انتظام ہے یہو جہ پردے نو تیلی لا خدا دی قسم کر کے آنا میرے نبی سراپا غیرت بن کے آئے میرے کملی والے سرکار نے غیرت تے شرم و حیا دے سبق پڑھائے نے بے غیرت کافر سان میرے نبی تے غیرت والا نور لے کے آئے نے او گمراہ سن تے نبی ہدایت لے کے آئے ہدایت غیرت والی لے کے آئے خدا دے بندیا ہن نبی دی شریعت سن حکم آ گیا ہے عورت کپڑے بھی موٹے پاوے جے عورت باریک کپڑے پاوے یا تنگ تے چست پاوے جویں اج کل لیڈیاں پاؤندیاں نے لیڈیاں سمجھ دے جے ہاں شالا دعا کر ساڈی تھی بہن نو اللہ لیڈی نہ بناوے کیونکہ بیلیا اما ہوے لیڈی ابا ہوے ڈیڈی پھر نسل جمدی ٹیڈی تے کپڑے پاؤندے نہیں ریڈی اگلے دن میں پھر انہاں کپڑے پاؤنے نے پینٹ شرٹ کسی میں اگلے دن بہاول نگر جا رہا ہوں بس دے اندر پینٹ شرٹ والا بیلی آ گیا ہاں جی 3 منڈے سن میں آخیا پترو ناراض نہ ہوو تے ایک سوال کرنا آندے چاچا پوچھ میں کیا پترو ایک سوال ہے آ کے پوچھ کیڑا میں کیا اے دسو انہاں کپڑیاں وچ خوشی نال بڑے دے یا لترا نال بڑے دے آندے نے مولوی صاحب چاچا کیوں جی اسا خوشی نال پائے میں کیا پتر ناراض نہ ہویا جی کیونکہ مینوں تے ایہو جی قبر چ نہیں لگدا کسے لترا نال سوٹے کھا کے مجبوری نال ہی بڑھنا ہے خوشی نال کتے نہیں بڑھنا نہ مراد جیندیاں جہنم آئی نہ باہر جوگے جے نہ بیٹھن نہ کھلون جوگے ہجی تے کپڑے پا کے ننگے رنا بھی تے مرد بھی اج اس حال وچ لگے پھردے نہیں میرے پاک نبی نے فرمایا مسلم شریف دی حدیث ہے میرے آقا نے فرمایا ہے ہجی عورتاں ہون گیاں کپڑے پا کے ننگیاں ہون گیاں انہاں جنت دی خوشبو بھی نہیں سنگڑی دوسری حدیث چاہتا ہے میرے آقا نامدار نے فرمایا انہاں عورتاں نو لعنت کریا جے وہ عورتاں لعنتی نے جڑیاں کپڑے پا کے ننگیاں ہون گیاں کپڑے پا کے ننگے ہون دا مطلب ہے یا تے چست تے تنگ کپڑے ہون انگ انگ دسے پھر لعنت پیندی ہے اس عورت نے جنت دی خوشبو نہیں سنگڑی نہ اس دے مرداں نے جنت جانے کیونکہ او دا مرد بے غیرت بن جاندا ہے تے نبی فرماوندے نے بے غیرت جنت حرام تیوس دے خدا دی قسم کر کے آنا بلکہ ان سن ہاں جی میرے پاک نبی سرکار دا اے فرمان سنتے ایک پاسے تینوں عارف کھڑی میاں صاحب دا شعر سناواں
میاں صاحب فرماؤندے نے فرمایا بے غیرت دی او یاری نہ